روزہ کھولنا تے روزہ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا بھین بھائی ٹھیک ہون گے، اللہ پاک خوش رکھے، آباد رکھے۔ تے جس طرح پہلے ولاگ چ تہانوں دسیا سی، نین کوٹ آندے پئے ہاں، بیساکھی میلہ ایتھے ویکھن واسطے آئے ہوئے ہاں۔ اوہ پہلا ولاگ میرا لمبا ہوندا پیا سی، چلو دوسرا ولاگ۔ باقی انشاءاللہ تعالیٰ تہانوں دسنے آں میلے چ جانے آں، میلے اندر داخل ہونے آں، جا کے ویکھنے آں۔ ساڈے علاقے بڑا مشہور ہے، بیساکھی لگدی ہے۔ اور جس طرح پہلے ولاگ چ میں دسدا پیا، ہر سال دے سال تے ساڈے پہلے دیاں پاکستان انڈیا بنن توں پہلے دا ایہہ میلہ شروع ہویا دا۔ گل بات جیہڑی ہے نا، کوئی بندہ سانوں ملدا، اوہنوں پچھنے آں کہ ایہہ بیساکھی میلہ، کہ میں وی پہلی دفعہ ہی آیا میلے تے خان صاحب نال۔ تے خان صاحب وی اپنی تیاری اپنا بنا رہے نیں، ولاگ بنا رہے نیں۔ تے چلو فری ہوندے آں، گل بات کرنے آں اوہناں نال، جاں کوئی بندہ ہور ملیا اوہناں نال گل بات کراں گے۔ ایہہ دکاناں لگیاں ہوئیاں نیں ماشاءاللہ۔ تے اپنی لائٹنگ، شام ہو گئی ہے، لائٹنگ دا انتظام کر رہے نیں۔ السلام علیکم جی۔ ہور بھائی سناؤ، تسی کیہڑے پنڈوں آئے؟ اسیں ہریالاں توں آئے آں۔ کیا بات ہے، میں کیہا نین کوٹ دے او۔ نہیں، نہیں۔ دو منڈے۔ تے ہور سناؤ، تے رونق شونق گھٹ ہی لگدی پئی اے مینوں۔ ماہ رمضان دا مہینہ شاید۔ افطاری دے بعد ہی آیا ہویا، افطاری دے بعد ہی ہونی رونق۔ رش میں کافی ہوندا نا۔ اچھا، کافی رش ہوندا اے، سندے رہے آں، ایہہ بڑا سنیا، ناں نوں تے بڑا سنیا ہویا۔ روزے توں بعد رش ہونا۔ ہاں۔ روزے توں بعد رش ہونا۔ اور افطاری وی ہر بندے نے کرنی اے۔ کچھ سامان گھر وی لوک خرید کے لے گئے ہون گے، کچھ کو لوکاں نے گھروں آ کے سامان خریدنا ہیگا۔ جانے آں، لگدا اگے میلہ جیہڑا نا اوہی زیادہ ہیگا، گانہہ نوں اگے نوں ودھنے آں جی۔ تے ٹائم لگدا کہ ٹائم we کافی ہون ڈیا ویسے۔ تاں ہی ٹائم ویکھو کی ہویا اے۔ 6:25۔ 6:25، 6:30 تے کھلے گا ایتھے۔ ٹھیک۔ ایہہ تینوں تکلیف اج دتی آ۔ ساری ہو رہے انتظام۔ تے جناب دکاندار وی تنویر خان دے ویکھن والے نیں۔ بھرا ساڈے۔ ہاں جی۔ تے کہندے پانی۔ افطاری بیک کرو۔ جلیبیاں نال۔ مٹھا۔ اچھا۔ شاہ بھائی آ جاؤ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ جی۔ جدوں دا رمضان آیا، میری پہلی افطاری اے، باہر ہیگی اے، نہیں تے فیملی نال ہی گھر ہی ہوندی اے۔ تے باہر آئی اے جی اج ماشاءاللہ۔ چلو پاؤ جی۔ 2 دن ہو گئے گرمی شروع ہوئی اے تے احساس ہویا روزے دا۔ پہلے تے ماشاءاللہ 20 روزے گزر گئے نیں۔ بہت اللہ دا شکر اے وی اچھا احساس ہونا چاہیدا اے روزے دا۔ ہن خان صاحب ویڈیو بنا رہے، خان صاحب نے روزہ افطاری کرنا ہوئے گا، میں اوہناں نوں کیمرہ پھڑاتا اے۔ تے خان جی کرو تسی۔ تہانوں پارٹیاں پورٹیاں ملدیاں ہوندیاں، میں ویڈیو ویکھیا، سرکار پارٹیاں کھان جاندے نیں بندیاں کول۔ افطاری۔ افطاری دی پارٹیاں کیتیاں نیں خان صاحب نے؟ کنیاں کیتیاں نیں؟ بھائی، دو ہی کیتیاں تے اپنے رشتے داراں نے کروائیاں نیں، باہروں کسے نے نہیں کروائی۔ اچھا جی۔ اے ساڈا بابا سائیں سرکار، پرانے بندے ساڈے، مہربانی، کیا بات اے، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ خان صاحب، ساڈے نورکوٹ ناں رہیا بابے سائیں دے پکوڑیاں دا۔ ہاں، نورکوٹ دی شان نیں جی۔ آہ نورکوٹ دی شان ساڈے شہر۔ ایہہ دوروں بیٹھے بندہ پتہ لگدا وی بابا بیٹھا سی۔ ایہہ اسپیشل کلفی، دل بہار کلفی جناب کھوئے والی۔ ایہہ اپنے ہتھ نال تیار ہو رہی اے جناب۔ بھائی، کلفی کھوئے والی اے۔ کیا بات اے، اپنا کھویا تیار کردے پئے۔ کیا بات اے۔ ایہہ ادھر ملک بلال دہی بھلے جناب، کیا بات، لاہوری دہی بھلے جی، واہ جی واہ۔ کیہڑا پنڈ اے؟ اسیں آ گئے آں سرکار، اسیں۔ آہو، تے تہاڈے پنڈ دے بہہ کے، اسیں تے شام دے آئے تے اوتھے بہہ کے افطاری کیتی تہاڈے پنڈ والیاں کول۔ بالکل جی، اوہناں دا حق بندا اے۔ ہور صحتاں سنا۔ تے بھرا وی کوئی، بھائی نال آئے نیں؟ نہیں، بھائی نہیں، کلے ہی ہوئے۔ اچھا، تے اوہ کھونا دے؟ ہاں۔ ٹھیک اے، ٹھیک اے۔ تے کھونا نے لیاندی نہیں تے مشین اوتھے لے جاندے۔ اج کل یار روزے آ، دنے نہیں آ۔ آہو، ٹھیک اے۔ دیکھن آئے ہو کوئی، کی انجوائے کر رہے ہو اس ٹائم میلے دا؟ انجوائے پورا ہو رہیا جی، کشتی دے جھوٹے لئے آ، ہن آہ پھر ٹر رہے آں بس۔ اچھا، کشتی دے جھوٹا لے لیا۔ ہاں جی۔ تے ہن کوئی بازار پھردے پئے ہو؟ ہاں، بازار پھر رہے آں بس۔ آ گئی 50 روپے، 50 روپے، 50 روپے۔ آ جاؤ بھائی، سیل لگ گئی، 50 روپے، 50 روپے، 50 روپے۔ 50 روپے، 50 روپے، 50 روپے۔ فیروزہ 50 روپے، عقیق 50 روپے، زرکون 50 روپے۔ آ گئی چائنا دی انگوٹھی، آ گئی 50 روپے، 50 روپے، 50 روپے۔ گڑیا دا کی ریٹ اے؟ دادا، 200 روپے جناب۔ پچھلے سال 100 سی، اس دفعہ؟ پچھلے سال 150 روپے سی۔ اچھا، 50 روپے ودھ گیا۔ تے مارکیٹ بھلا کنے پیسے ودھے نیں؟ کنے؟ پچھلے سال 130 دا سی، 150 دا ویچنے آں، ہن 170 روپے دا تے 200 دا ویچنے پئے۔ 200 دا ویچ۔ ایہہ گاں رمضان چ آئی سی وساکھی۔ اس سائیڈ تے اپنے جی ٹرین چل رہی اے، بچے جھولے وغیرہ لے رہے نیں۔ بچیاں دا میلہ ہوندا، انجوائے کردے نیں خوب۔ دن the time ہوندا یا رمضان ہوندا تے اسیں اپنے بچیاں نوں لے کے آندے، لیکن اس ٹائم رات the time اے۔ جی، تسیں کتے نہیں جانا، اسیں تاں ہن تہانوں پتہ پھرن ترن والے بندے آں۔ اسیں تاں بھنگوڑا کہندے آں، لیکن آسمانی بھنگوڑا۔ ہاں بھائی۔ ماشاءاللہ جی، بچے نے دکان لائی ہوئی اے۔ چلو، ہر بندے دی کوشش ہوندی اے کہ میلہ ویکھیے، لائیے۔ نالے جو ساڈے پاکستان دے حالات نیں، تہانوں پتہ۔ تے کھا کے بچے کول ویکھنے آں۔ پتر، کنے دی پیالی اے؟ ہیں؟ 10 دی؟ تے بڑی سستی لائی اے توں۔ ہیں؟ تے ہن تے مہنگائی بہت زیادہ، تے کی گزارا ہو جائے گا 10 نال، 10 دی پیالی نال؟ تے سانوں پا کے دے، پا کے دے سانوں کتے، تھوڑی تھوڑی پا کے دینی اے، بس اسیں روٹی کھادی دی اے۔ اسیں وی ایہہ وقت ویکھنے پئے اور وقت جو گزرے آ، گزرنے پئے آ، تے مینوں ویکھ کے بڑا آ بھائی دے نال تہاڈا بچہ اے۔ تے اللہ پاک اوہنوں روٹی دے، تے اللہ پاک ساریاں نوں اینی ہمت دے کہ اسیں نا ایہہ لوکاں کولوں آ کے کھائیے۔ تے میں وی ایہی کہاں گا کہ وڈیاں دکاناں تے وی کھاندے ہو، چھوٹی دکان تے وی کھا کے ویکھیو، اسیں وی ایہہ کم کیتے ہوئے نیں تے کھانے پئے آں، بہت مزہ آندا اے۔ تے نہیں وی کھانا چاہندے، فیر وی اینا دل رکھن واسطے کھانا چاہیدا اے، لینا چاہیدا اے۔ جیہڑا اک میں خان صاحب نوں کہنا کہ روزہ تاں کھولیا ہویا اے، پر چلو بچے دا حوصلہ رکھیے، کھلوتے ہوئے نیں، گاہک کوئی نہیں۔ تو اللہ وارث اے، ایہناں نے اپنی روٹی لے کے جانا اے۔ تھوڑی بس وی ٹھیک اے۔ تھوڑی بس۔ بس کھٹا تھوڑا رہن دے۔ برکت ہوئی اے، بچے آ رہے نیں۔ میں کہیا ویکھ کے بڑا خوش آں کہ بچے ویکھ لو آئے نیں، چلو کدے۔ تو ایہہ بسم اللہ، کھا لیا، لے لو جی، بچہ کہہ رہا کھاؤ تسی وی۔ بہت اچھا جی، بہت مزیدار اے۔ تو میں وی ایہی چھوٹیاں دکاناں تے آ کے جان بجھ کے کھانا ہوندا، کیونکہ ایہہ وی چھوٹے ای آ، وڈیاں دکاناں جان سکدے، چھوٹیاں دکاناں تے کھانا نئیں۔ یقین کرو، میرا ویکھ کے بڑا دل گھٹیا۔ اللہ پاک سارے دل، اپنا دل بدل گیا، انشاءاللہ تعالیٰ۔ اللہ پاک رحمت ای کردا اپنی، اللہ پاک بہتر ای کردا اپنے انسان لئی، بہتری نئیں، بہتر ای چاہندا اے۔ باہر جیہڑے سفید پوش لوک نیں، اوہناں نوں ویکھنا چاہیدا اے، تاں کہ اوہدیاں بیبیاں لاڑی اڈے باہر پھردیاں میں ویکھیاں نیں، 2-2، 4-4 ہزار دی دیہاڑی لا دیندیاں نیں، روزانہ آندیاں نیں، لا دیندیاں نیں۔ ایہناں نوں ویکھنا چاہیدا اے۔ جے ساڈے جیہڑے وچارے سفید پوش نیں، آ کھلوندے نیں، اوہناں پچھو کس طرح وقت لنگھدا پیا، کہ کوئی تلی وی نئیں کر سکدے۔ تے بس کی دس سکدے، میرے کول اینے الفاظ نئیں ہیگے کہ اسیں گل کر سکیے۔ اللہ پاک کرم کرے گا، چنگے کرے گا۔ ویر جی، تساں ویڈیو ویکھی نئیں، ایڈریس دسیا تہانوں سارا ای سمجھایا۔ 50 روپے، 50 روپے، 50 روپے۔ ارے بھائی، اسیں وی کجھ کہنا چاہندے آں۔ لنگیاں پنڈ the group آ تے ویہلے لوک نیں، کوئی کم نئیں ایہناں نوں۔ بالکل جی، بالکل۔ والی بال دے پلیئر نیں سارے۔ جے کسے نے کنک وڈھانی ہوئے تے ایہناں نوں بلا سکدے او۔ مہربانی جی، مہربانی۔ مونجی، مونجی لواؤن والے۔ فل پروگرام کھلا۔ ہاں جی۔ تے لنگیاں والے، لو you ہو گیا جی، مہربانی۔ ایہہ کوئی سین جناب، کیچ کرنے۔ ہن بھائی نیں ساڈے، ایہہ وی منڈی گیٹ توں نیں، ایہناں نے وی شاہ بھائی دے نال دکان لائی ہوئی آ، اپنے ویر نیں، لیکن ویہلے نیں۔ کہندے نیں پچھلے سال عید آ تے لوک ہن دوسرے دن۔ عیدوں دوسرے عیدوں دن۔ دوسرے دن بھنگڑا پئے گا۔ سفروال بڑی وڈی وساکھی ہو رہی اے، اودھر جان دا پروگرام ہے کہ نئیں؟ اچھا جی، آہ رتن لال صاحب نے سانوں وی انوائٹ کیتا، اسیں وی جا رہے آں۔ بائے جی، بائے۔ ٹھیک آ۔ ایہہ پکوڑے سٹے ہوئے نیں، ہن ماٹھے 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 ہو رہے نیں جناب۔ تے گرمی سی، ہن ٹھنڈی ہوا اے تے ہن دنیا نکل رہی اے باہر۔ تے اساں جانا بڑی دور موٹر سائیکل تے۔ ایہہ میلے دا سین ہیگا سی، جو وی اے۔ نالے ویسے وی دسدے پئے نیں کہ رونق آ گئی ہے ای گھٹ آ، ماٹھی ماٹھی رونق آ۔ ہن ہوئی وی رونق کنی کو ہونی اے۔ بس ایہہ میلہ اے دنیا دا جناب۔ اللہ پاک سلامت رکھے اور اللہ پاک انجے ہسدا وسدا رکھے ساڈے پاکستان نوں، انجی رونقاں بحال رہن، پاکستان دیاں رونقاں بحال ہون۔ بہت پریشانی بنی ہوئی اے ایس ٹائم جناب۔ کاروبار جیہڑے کردے پئے کاروبار والیاں نوں، سانوں سواریاں دی پریشانی اے۔ ہر بندہ اپنی اپنی جگہ ہیگا، اللہ پاک خوشیاں دے۔ تو ٹھیک اے، کھانے چلیے فیر۔ اللہ پاک سلامت کرے، اللہ حافظ۔ پاکستان دی۔